میں تھے سارے پرندے، پر بھی ہے یہ بھول گئے تھے جو چکتے تھے ان کانوں پہ سر بھی ہے یہ بھول گئے تھے ایک گھونسلا کیسے بنتا ہے ایک دن کا دیکھ کے یاد آیا پہلے تو ٹھیک سوچ آئی ہر تو پھر سوچ کے بعد آیا ایک سوچ میں ہے مینار بنا ایک سوچ میں ہے مینار بنا وہ سوچ سنبھال بھی سکتے ہیں سب اپنے نظریے پاس رکھو اپنا نظریہ رکھتے ہیں سب اپنے نظریے پاس رکھو ہم اپنا نظریہ رکھتے ہیں بسم اللہ الرحمن الرحیم میری دعا ہے جہاں ایڑیاں رگڑتی ہے میں اس زمین سے زمزم ابلتے دیکھ سکوں کہ اے گلاب میرے سنگ زار لے بھی کبھی کہ تتلیوں کو ہوا میں مچلتے دیکھ سکوں محترم جناب اسلم صاحب ماں تو دوسرا متحرک تو بیمتا زردی رکھن ماں تو خراج تحسین پیش کوم اور نبی عہدو بارے جی کم ملکری راگری دی حقیقتم مبارک بات اور کم دا امید ساتم چھ سرکاری ملازمی او کم خدمات دی مخیم کریو او آئندہ بم کئی انشاءاللہ دی جذبی سرا دی ورولی سرا با دا جاری و ساری ساتی دخبل دا طرفنا دخبل تنزی دا طرفنا دی تا مبارک بات اور کم تینکی دی دیرہ مرکر خلق روان شو روان کسو کی دا جانان شو بچا سرس پکاتے رہے چا سرا دنبا ننمی دا جانان کری کی شپادا سو خوشبو دارا دا ہوا چپا چپا دا ننمی دا جانان کری کی شپادا ننمی دا جانان کری کی شپادا یو کس دلر را روان شو نظر کرم دا خوب جانان شو نظر کرم دا خوب جانان شو مون سر دارن کی گویان شو ویلا دیارم سر نزدی خلی قبر دا ننمی دا جانان کری کی شپادا سو خوشبو دار دا کورو زمانی قدر دان دے عربی ہاشمی جانا دے وہی پتا بلگی چمی کم سکر دیر دا ننمی دا جانان کری کی شپادا سو خوشبو دار دا ہوا چپا چپا دا ننمی دا جانان کری کی شپادا ننمی دا جانان کری کی شپادا ننمی دا جانان کری کی شپادا